حسین ساری جھوک لٹا کے اور علی اصغر نو نال لے کے چلے نے عزیزان گرامی اگے دنیا دے ظالم یزیدی کھڑے رہے 28,000 دا لشکر بھی میں پڑھیا ہے 22,000 دا لشکر بھی پڑھیا ہے 24,000 دا لشکر بھی پڑھیا ہے جڑا دنیا دا ظالم سامنے کھڑے ہوئے نے یزید لیکن 1,45,056 بندہ یزیدی یہ بھی ریاض القدس دے اندر پڑھیا ہے جدو دنیا دے ظالم سامنے کھڑے ہوئے نے عزیزان گرامی کوئی بول کے آگے ویکو حسین دا علی اکبر ٹر گیا ہے قاسم علی اکبر دا ٹر گیا قاسم چلا گیا ہے غازی آباد چلا گیا ہے حسین تو چلے جا دے رہا ان سامنے دیکھو حسین قرآن دا میلہ لے کے آ رہا ہے عزیزان گرامی پتر نو سینے نہ لایا ہے جدو امام حسین چلے پتر دے دا گل وچ 2 قمیضاں ویکھیاں نے آکھیا رو باب میرے پتر نو 2 قمیضاں پائیاں نہیں ماما ماما ہی ہوندیاں نے آکھیا لجپال آقا یہ 2 قمیضاں اس تو پائیاں نے مینوں پتہ ہے میرا علی اصغر ٹر گیا پھر واپس لوٹ کے نہیں آئے گا میرا علی اصغر ٹر گیا پھر واپس نہیں لوٹ کے آئے گا جدو واپس آیا ایک قمیض دے وچ میرے پتر نو دفن کر دے وے آجے دوسری قمیض اتار کے دے وے آجے جدو مدینے جاواں گی عورتاں اپنے پتراں دیاں گلاں کرن دیاں میں بھی علی اصغر دی قمیض ویکھ کے اپنے درد مکالا کراں گی جدو امام علی مقام چلے نے عزیزان گرامی دنیا دے ظالم بول کے آنے نے دیکھو حسین قرآن دا میلہ لے کے آ رہا ہے میرے امام علی مقام نے فرمایا ظالموں میں قرآن دا میلہ لے کے نہیں آ رہا میں قاری قرآن لے کے آ رہا جدو قاری قرآن دی گل کی ہے ادھر شمر لانتی بول کے آدھا ہے حسین اسی من لینے تیرا علی اکبر قاری قرآن ہو سکتا ہے اسی من لینے تیرا قاسم قاری قرآن ہو سکتا ہے اسی من لینے تیرا غازی عباس قاری قرآن ہو سکتا ہے اسی من لینے تیرا ویر ابو بکر عمر عثمان قاری قرآن ہو سکتا ہے پر نکا جا تیرا بچہ آگے جڑا 6 مہینے دا لے کے آیا ہے تو تے قرآن دا میلہ لے کے آیا ہے میری امام نے فرمایا قرآن دا میلہ نہیں لے کے آیا میں قاری قرآن لے کے آیا اور نہ کیا ذرا بکھا دے صحیح میری امام نے ہاتھ تے سر مبارک رکھے آئے اے پتر نو اٹھا کے کہ دنیا دے ظالموں دیکھو نا میرا پتر علی اصغر ہے سرا اتمام حجت واسطے پانی منگن لگا جدو اتنی گل کی تھی عزیزان گرامی علی اصغر دے لباں چوں آواز آئی ہے بابا ذرا میرے چہرے تو نقاب ہٹاؤ نا انہاں دنیا دے ظالماں نوں دساں کہ میں قرآن دا میلہ تسی قرآن دا میلہ لے کے نہیں آئے تسی قاری قرآن علی اصغر نوں لے کے آئے ہو علی اصغر دے لباں تو جدوں انج کر کے پردہ ہٹایا گیا خدا دی قسم قرآن دی تلاوت شروع ہو گئی ہے واہ صدقے جاواں حسین تیری اولاد ہوں واہ صدقے جاواں لجپال علی دے پتراں تو جنہاں لانے دی دین دی خاطر سب کچھ قربان کر دیتا ہے اپنے سارے بچے قربان کر دیتے ہیں علی اصغر نے جدو تلاوت شروع کی دی ہے دنیا دے ظالماں دے ہتھاں وچوں تلواراں چھٹ گئیاں نے کہ ایڈا چھوٹا بچہ قرآن پہ پڑھدا ہے علی اصغر ضرور آ دے ہن دے یہ حضرت یوسف دی کوئی ایک پگوڑے والا بچہ دے سکدا ہے میں علی دا پوترا حسین دا بیٹا ادھر دنیا دا ظالم شمر بول کے آ جائے اور حرملہ تیر مارنی تے فوج ہتھیار سٹ دے گی اور مل نے تیر سامنے کیتا آگے جدو سامنے کیتا ہے پھر تیر تھلے کر لیا ہے ادھر شمر بول کے آتا ہے حرملہ تیر کیوں نہ مار دا پیا ہو سکیا شمر اسی پترا والے جڑا تیر سامنے کیتا آگے ایدے نال جانوران شکار کیتی جاندہ ہے ایدے نال جانوران دا شکار کر رہے ہیں اس تیر دا قد وڈا ہے علی اصغر دا قد چھوٹا ہے حسین دا پتر معصوم ہے شمر دنیا دے ظالم نے شراب دی بوتل کٹ کے خرمل نو دیتی ہے میرے عزیزوں میں اتنی گل کرنا جدو خرمل نے تیر ماریا ہے شراب پی کے ماریا آگے اللہ واسطے شراب نال پیار نہ کرے شراب دنیا دا گلا نشہ چھوڑ دے آجے میں فقیر یا بندہ ترلا کر کے جا
یاد آ گیا جدو دنیا دے ظالم نے پھر انج کر کے شراب پی کے تیر سیدھا کیتا امام حسین نے پتر نو انج کر کے رکھیا ہے دنیا دے ظالم نے جدو تیر ماریا ہے سیدھا امام حسین دے بیٹے دے حلق وچ لگا کے سیدھا حسین دے بازو وچ لگائے میرے امام علی مقام دی آنکھاں وچ آنسو آ گئے علی اصغر دی ہجکی بج گئی ہے میری امام نے گودی وچ رکھیا آگے وا صبر حسین دا ویکھ دے سینا جدو گودی دے اندر رکھیا ہے جدو گودی دے اندر رکھیا تیر کھینچیا میرے امام علی مقام نے عزیزان گرامی خون دا چلو اج بھریا گیا آگے جدو خون دا چلو بھریا گیا آگے آسماناں ول سٹن لگے نے آواز آئی حسین تیرے پتر دا خون پا کے آسماناں ول نہ سٹیا جے قیامت تک رحمت دی بارش نہیں ہوے گی زمین تے سٹن لگے نے آکھیا حسین خون پا کے زمین تے نہ سٹیا جے قیامت تک سبزہ نہیں ہوے گا عزیزان گرامی میری امام علی مقام نے او چلو بھرے اپنے جسم دے تے لا لیا آکھیا جاؤ ظالم حرملا بے ایمانا تے کیا بار تیر صغیر تئی جاؤ ظالم حرملا بے ایمانا تے کیا بار تیر صغیر تئی روندے ہوئے حسین کہنے اول ٹربے ڈالے حلق تیر کھچ دے تیر تئی عزیزان گرامی میری امام علی مقام جدو پتر نو لے کے چلے نے میرا وجدان آتا ہے ہورا رویاں خون گیا فرشتے روئے خون گئے جن گزر دے روئے خون گئے جدو امام علی مقام دا پتر گودی وچ اج لے کے حسین چل پے بات صبر حسین دا دن پھٹ گئے جگر پہاڑاں دے تے کم گیا جگ سارا پھٹ گئے جگر پہاڑاں دے تے کم گیا جگ سارا اصغر دے او نازک حلقوں جدو چھٹا خون فہارا عزیزان گرامی میری امام علی مقام جدو پتر نو لے کے چلے نے ہچکی بج گئی ہے تیری شریعت اندر جدو بندے دے آخری ساکھ ہوں اس وقت گلاس نال پانی پلایا جائے اگر گلاس نال پانی نہیں پی سکتا چمچ نال پانی پلایا جائے جے چمچ نال پانی نہیں پی سکتا اج پوریاں نال پانی لا کے لباں تے لایا جائے اے سید دن دے پیاسے نے نکا جا علی اصغر بھی پیاسا ہے اکھیا تین دن دے تریائے سید تے ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانا علی اصغر دی ہچکی بجی ہے میری امام علی مقام مدینے والے وہ کر لیندے نے پھر اپنے پتر والے تک دے نے ایڈا معصوم بچہ ہوے بیمار ہو جائے ماں پہ رات نو لے کے ساری رات سوندے نہیں جاگدے گزر جاندے نے دوویں ماں تے باپ اپنے پتر نو چنگے ڈاکٹراں کول لے کے جاندے نے عزیزان گرامی کربلا دی دھرتی ہے کربلا دی سرزمین ہے کلا حسین اپنے نانے دے دین واسطے آیا ہے اپنے چند مریداں نو نال لے کے آیا ہے کوفی لا یوفی بلا کے بے وفائی کرن والے امام حسین نے جدو پتر ول ویکھیا کہ کیویں کیویں درد بیان کر عزیزان گرامی لباں چھوٹی اصغر بول کے اندر بابا بابا مدینے ول ویکھ میرے نانا نو شکایت نہ لایا جائے میں پانی نہیں منگا گا میں بھی حیدر قرار دا بیٹھا ہوں عزیزان گرامی میری امام علی مقام اج چلتے جا رہے ہیں علی اصغر دے ساتھ مسافر ہو گئے پتر نو سینے نال لا کے بوسے لیندے پہنے ادھروں خیمیاں والے چلتے جا رہے ہیں جدوں خیمیاں دے قریب آئے سیدہ سکینہ بیٹھ کے اندیاں نے پھپھو جی ویکھو نا انج لگدا ہے جویں میرا ویر علی اصغر پانی پی کے آ گیا ہے سیدہ زینب نے جدوں تکیا آکھیا سکینہ جی پھپھا جی آکھیا انج لگدا ہے جویں میرا علی اصغر حوض کوثر دا پانی پی گیا خیمے دے کھول لے کے آ گئے سارے کرب
کربلا دے وچ ایک وارا شہید ہوئے علی اصغر 2 باری شہید کیتا گیا چھوٹا جا بچہ 2 دفعہ شہید کیتا گیا جتنے لاشیں سن غیر پیسان میرے امام علی مقام آئے اپنے خیمے دے وچ پہلے حضرت رباب دے خیمے وچ پتر نو لے کے گئے نے جدو واپس آئے نے انج پتر نو سینے نہ لایا لے کے اپنے خیمے چاہے نے سیدزادیاں کول آ گیا نے اج تک میں نہیں سنیا ہوئے تو اڈے چکے سے سنیا ہوئے تو میں نے دس دے وہ جدو پتر دنیا تو ٹر جائے باپ منجی نو کندہ نہیں دیتا باپ منجی نو کندہ میں دے دے نہیں بیکھیا پتر دنیا تو ٹر جائے عام پتر ٹر جائے قسم پیدا کرنا لے دی میں کسے باپ نو نہیں بیکھیا کدی اپنے پتر دی قبر کر دے نہیں کٹ دیا بیکھیا جوان پتر مرے یا بچہ مرے قبرستان ریلوے لین والا ہوئے یا دوسرا ہوئے انج کر کے میں کئی بزرگ ویکھے نے جنہاں دا ایک پتر ہے قبرستان وچ لے کے گئے نے چاچے کندہ دے لے دینے چاچے دے پتر کندہ دے لے دینے ماسی دے پتر کندہ دے لے دینے لے کے ٹر جاندے نے قبر دی جس وقت سامی قبر تیار ہو جاتی ہے تے جس وقت سامی دے وچ اتارا لگ دینے کئی رشتہ دار کولو بول کے آکھ دینے بھئی یار ساڑھے پرانو آکھو پتر دا آخری دیدار تے کر آخری دیدار تے کر لائے عام بندے دی گل پہ کر لائے آخری دیدار تے کر لائے ربی کعبہ دی قسم جس وقت پکڑ کے ویر ہے لے کے اپنے ویر نو دینے کے اپنے پتر دا آخری دیدار کر لائے باپ تو برداشت نہیں ہوندا کوئی باپ بھی جنڈا سخت تو سخت دلے اپنے پتر دی آخری جس وقت دیدار کردا نہ روندا تو جی رہتا ہے جس وقت آخری دیدار کردا ہے اپنے پتر دے لاشے تے ڈگ پیندا ہے تے جب بھی باہر کے رخسارا دے تے رخسار اللہ کے اندر پترا میرے بڑھاپے دا سہارا ہے اور میں کلا رہ گیا اور میرے پترا کون میرا سہارا بنے گا باپ جڑا بھی پتھر تو پتھر دل ہوئے نا اپنے پتر دے میت دے اتے گر جاندہ ہے قبر تک گر جاندہ ہے کھولو رشتہ دار اٹھاندے نے ادن اٹھ بس صبر کر جا اللہ صبر دا اجر دے گا عزیزان گرامی تیرے میرے دل چ درد ہے تو او قبلی والے دا نواسا حسین ہے جڑا صبح تو لے کے شام تک لاشا اپنا پترا تے ویرا دیا لے کے عزیزان گرامی جس وقت میری امام علی مقام حضرت رباب دے خیمے وچ لے کے گئے نے ہن اپنے خیمے دے وچ لے کے آ گئے سیدہ زینب بھی آ گیا نے حضرت رباب بھی آ گیا نے جدو انج کر کے پتر نو تتی ریت تے لٹایا کے اور تیرے میرے رنگا پتر دی قبر نہیں کٹ سکدا تیرے میرے رنگا آخری دیدار پتر دا کرے تے قبرا کے گر جاتا ہے واہ حسین تیری عظمت تو صدقے جاواں آکھیا زینب جی بھائی جان آکھیا دوسرے میرے ویراں تے پتراں دے لاشاں تے دنیا دے کتے گھوڑے دوڑان گے او برداشت کر جان گے پر میرا علی اصغر 6 مہینے دا ہے اے گھوڑے دا سم برداشت نہیں کر سکدا تیرے بھی تے نکے نکے پتر نے تھپڑ مارنا پھر سینے نال لا لینا ہے اے حسین دا بیٹا آگے کیوں نہ ہوئے میں اپنے پتر نو قبر کٹ کے وچ دفن کر دیواں عزیزان گرامی سیدزادیاں اپنے پتر نال پیار پیا کر دیاں نے سیدہ سکینہ نے اپنے ویر نو سینے نال لا کے آدیاں نے بابا میں اپنے ویر نو لوڑیاں دے رہا بچی یہ پتہ نہیں ہے جدو خیمے دے وچ لوڑیاں دے دیاں نے کدی چہرہ چم دیاں نے کدی ہاتھ چم دیاں نے پیڑا تے پیڑے خودیاں نے میری کوئی تبلیغ کر دے وچ پین آ جائے پریشان ہویا کر تیرے گھر دے وچ رحمت دی آ جائے او کملیا تینوں پتہ کیے پتر دنیا دی دولت دے وارث بن دے نے تیاں باپ دی 4 پائی دیاں وارث دیاں نے کدی تیاں باپ کے سوال نہیں کیتا پتر لکھاں ڈیمانڈا کر دے نے بابا پیسے دے میرے یار آئے نے ہوٹل دے کھانا کھانا ہے قسم رب دی تیاں کدی سوال نہیں کیتا ہر وقت باپ دے قدماں وچ بیٹھیاں رہندیاں نے اصل منجی دی وارث دی ہوندی ہے عزیزان گرامی جدو سیدہ سکینہ اپنے ویر نو خیمے دے وچ لوڑیاں دے دیاں نے آدیاں نے علی اصغر بولتے صحیح وے تیری بہن سکینہ آئی کیوں ناراض ہو گیا آگے میں تے تیری
खातर चाचू पास में पानी वास्ते भेजा सी हुण तू पानी पी के आ गया बोलना नहीं करदिया करदिया अपने वीर नाल प्यार करदिया जदों गल ते आए ने सईदा सकीना ने वेखिया के वीर दा गला छन्नी होया के अपने वीर नूं गल ला के आख्या बाबा मेरा वीर शहीद हो गया मेरी मां ने पुत्र नूं गल ना लाया अजीजान